دس جی توں فکر نہ کر، اندر پیپے پڑے ہوئے نیں۔ آ جیاں، آ جیاں بیکری والیا۔ اوئے، کیہدے ول ایں توں؟ میں دوواں ول آں، گھریلو کٹا میں۔ ہاں جی، ایہہ دوواں پاسے واری دیندا اے۔ ہائے، کدے ایہو جیہا ہو گیا۔ بچے جمدے ای روندے۔ بھائی صاحب، ذرا غور کرنا۔ ماشاءاللہ۔ غور ای کرن آئے نیں۔ ہاں جی۔ بھائی، عینکاں لا لو، عینکاں۔ بہتی غور ہوئے گی۔ بچے جمدے ای روندے نیں بھئی، بچے جمدے ای روندے نیں۔ آہا۔ تیرے پیپیاں نوں میں کی کراں، تیرے پیپے وی چاندے نیں۔ چک، چک، چک۔ ہائے، ہائے، ہائے۔ کھانے والا کھانا کیا تیرا؟ اج 2 ہفتے گئے آ۔ جواب دیو۔ بھائی صاحب، غور کرنا ذرا۔ آٹا رل کے گن لاں گے نی، آٹا رل کے گن لاں گے۔ جتھوں پیپے چوندے نیں، اوتھے انگلاں تن لاں گے۔ آ جیو، آ جیو، آ بیکری والا، واہ واہ۔ جواب دیاں گی میں، بیکری والا کی؟ او ریلو کٹا، جو مرضی کرے، تینوں کی؟ ہاں، ٹھیک اے۔ دوواں پاسے واری دیندا۔ یار، چھڈ دے اس گل نوں۔ کم نہیں کرنا چاہیدا مینوں۔ توں منہ چ پا لئی۔ چلو، بہر بدل چھائے، منجی اندر کر لے۔ باہر ای رہن دے، گلی منجی تے زیادہ مزہ آندا۔ اچھا، ہاں۔ میں تینوں کچھ کہنا نہیں چاہندا، میں ٹھیک اے، ٹھیک اے۔ ساڈے ول بیٹھی، اوہدے تے آ جاؤ۔ یار، ماہیا سنا دے، توں اوتھے ماہیا نا۔ سنا دے کتے۔ ہیں؟ ہاں، بہر بدل چھائے ہوئے نیں جی، بہر بدل چھائے ہوئے نیں۔ آہا ہا۔ فٹے منہ ایہناں پیپیاں دا جیہڑے انگلاں تے لائے۔ چک! چک! آ چک! چک! آ چک! او تینوں سارے ماہیے یاد نیں، دو بچیاں پا کے اپنا کوٹھا ای کھول لے۔ اگوں فوراً ای بول پیندا۔ آٹا رل کے۔ بہر بدل۔ بہر بدل چھائے ہوئے نیں جی، بہر بدل چھائے ہوئے نیں۔ میرے نال ویاہ کر لے، اج جھانجی وی آئے ہوئے نیں۔ ہاں، بہر بدل چھائے ہوئے نیں وی، بہر بدل چھائے ہوئے نیں۔ جھانجی جھونجی ایہہ وی کوئی نہیں، ایہہ وی ایسے کمے آئے ہوئے۔ سارے ٹھرکے۔ بہر بدل چھائے ہوئے نیں جی، بہر بدل چھائے ہوئے نیں۔ توں تے انج کہنا ایں جیویں سارے ای ازمائے ہوئے۔ اوئے ہوئے ہوئے، ہن نہیں کہندا۔ او نہیں۔ کر نا۔ ریلو کٹیا۔ ہاں، او جیو بیکری والیا جیو، کہواں گا۔ یار، اوہنے کچھ کہنا، دوواں پاسے واری دیندا۔ او توں اس گل نوں چھڈدا نہیں اوئے۔ میں دسیا اوہنوں۔ توں چھڈنا؟ 500، 600 توں چھڈنا، واری توں دینا اے۔ بہرحال، تہاڈیاں تاڑیاں دسن گیاں وی کناں تے وجی اے کہ نہیں اے بیکری والے دے۔ کوئی سونے دا کلاک ہووے جی، کوئی سونے دا کلاک ہووے، سانوں جگتاں لان والیا، تیری بھیناں نوں طلاق ہووے۔ آئے ہلو، کھڑو۔ اوہ کتھے گیا؟ اوہ نکل گیا۔ میں کہیا اج بڑا خوش اے، بشریٰ واپس آ گئی۔ ایہو ای سمجھ۔ اچھا، میرے کہن دا مقصد اے کملی جی، جی۔ میڈم کہندے نیں اندر آ جاؤ، اوہناں دی طبیعت نہیں صحیح۔ مینوں ایہہ سمجھ نہیں آندی یار، فون تے وی کہندی سی میری طبیعت نہیں صحیح تے اندر ای رہندی سی، تے ہن وی ایہہ کاہدا اندر رہندی؟ ایہہ اندر ای رہندی۔ تے طبیعت کاہدی خراب اے؟ بزنس ایہو جیہا۔ اچھا۔ نہیں، نہیں، اکاؤنٹنگ کردی رہندی کمپیوٹر تے بہہ کے۔ اچھا، ٹھیک اے۔ وی کنے آئے، کنے گئے ہیں۔ میرے واسطے کوئی رشتہ لبھ دیو۔ تہاڈے واسطے میں تسی وی بچیاں آلیو، جمیاں آلیو، ویسے تے تہاڈیاں دہیں لین جان تے واپس نہیں آندیاں، لیکن تسی میرے واسطے لبھو۔ نہیں، نہیں، اک دہیں لین گئی سی، ہن ڈرامیاں چ کم کردی۔ کی ناں اے اوہدا؟ ہما علی۔ اچھا، دیکھیا ای نا بات۔ جگہ تے ایہی اے۔ کہندی سی ایدھر نوں ای آؤنا، گولا وارث ایتھے کی بننا۔ بندو آ گئے ایتھے۔ سیال، ساڈی تملی وی ایتھے آئی اے۔ ایتھے آئی ہوئی یار۔ کدوں مینوں چھڈ کے آ گئی، اوہ کہندی توں بڑا خلاف بندہ ہیگا۔ تملیے! او کون آیا اے؟ او توں کون اے اوئے، بیوہ عورتاں دے پیسے کھان والیا؟ تے توں والدہ نوں ٹائٹ قمیض پوا، میں کڈھاں ای نہ۔ چل توں دفع ہو۔ انّی بدتمیزی، کون اے توں؟ میں؟ ہاں۔ بھولا۔ بھولا تے ہے، توں کون اے؟ میں بھولا۔ کتھوں آیا ایں؟ جتھوں سارے آندے، ایدھروں۔ اوہ کہندا سی، "ایدھروں چل جا۔" میں کہندی، "میں ایدھروں آنا ای۔" او کیہڑی جگہ توں آیا ایں؟ جگہ؟ جگہ دس۔ پاگل ایں توں؟ کی مطلب تیرا؟ میں ایڈا وی نہیں بھولا۔ ہاں۔ جگہ دس، پھڑواؤنا ای مینوں۔ اوئے یار، جتھے توں جمیا پلیا ہو۔ ہاں، او پاگل اے۔ ہاں۔ جمیا تینوں کی، توں نہیں جمیا؟ اوئے، او علاقے دا ناں دس۔ علاقہ؟ محلہ۔ محلہ، محلہ تیرا ہوئے گا ہیرا منڈی۔ ساڈا تے نہیں محلہ، ساڈا پنڈ اے۔ اوئے میری گل سن، تیری قوم کی اے؟ www.com۔ بھولا یار۔ اوئے بھولا توں ٹھیک اے۔ میرے کہن دا مقصد کم کی کرنا ایں؟ کم میں بھلے کردا ای یار، توں جو مرضی کرا لے۔ تیرا اپنا کوئی سٹائل ہے؟ کی مطلب؟ میں تے کرنا ای اے۔ میں تے بھولا یار۔ آ یار، کم کوئی نہیں کردا توں؟ کردا ای۔ کی؟ میں اوتھے پنڈ پٹھے پاؤندا ای۔ اچھا۔ ککڑیاں دے آنڈے چکدا ای۔ اچھا۔ تیرے ورگے منڈیاں نوں اوتھے جا کے، کیونکہ میں تے بھولا یار۔ میری تملی آئی ہوئی ایتھے۔ اوئے، کتھوں آیا ایں؟ پنڈوں؟ پنڈوں۔ ایتھے کدے لئی آیا؟ میری تملی۔ چل ایتھوں کملی، اپنا منہ ویکھ، کملی مگر آ گیا توں۔ کی مینوں تی؟ میں چولا آ۔ نکل ایتھوں۔ ہلا پینڈوؤ۔ کی پینڈو؟ آ کھرلیاں چ وڑ کے سون والیو۔ ہلا پینڈوؤ۔ مجھ دیاں پونچھل پھڑ کے چھپڑ پار کرن والیو۔ ہلا پینڈوؤ۔ آ گونگلو کھا کے سیب دا مزہ لین والیو۔ نکل۔ ہلا شہریو، بڈھی نال بندہ ویکھ کے کمپرومائز کرن والیو۔ ہلا۔ جی۔ ایڈی وڈی شہریو۔ اک ای وڈی اے۔ آ جا۔ کی اے؟ ایتھے کدے لئی آیا میں؟ میری تملی۔ آ کملی تیرے نال نہیں ویاہ کرنا چاہندی۔ ایویں نہیں؟ آ مینوں جا کے دس، سچا عاشق آ گیا تیرا بھولا۔ کاہدا سچا عاشق کی؟ بھولا سجن۔ بھولا سجن، کاہدا سجن توں؟ بلا اوہنوں، تملی نوں۔ وے بھولیا، توں ایتھے کی کرن آیا ایں؟ تملیے۔ ہاں۔ تملیے، میں تینوں لین واسطے آیا۔ میں اینی مشکلاں نال ایتھے آئی آں تے لین واسطے آیا؟ اینی مشکلاں نال کیوں آئی یار؟ پیدل آئی آں نا۔ پیدل کیوں آئی ایں توں؟ بس تے آنا سی۔ پیسے نہیں سن میرے کول۔ لے، پیسے نہیں گے، پورا لاہور لٹ کے کھا گئی، اجے تیرے کول پیسے نہیں۔ بکواس کر رہے ہیں۔ میں کدوں کردے بکواس؟ توں اج تک کوئی 1 روپیہ وی مینوں دتا ای؟ ہاں، نکے ہوندے توں میرے کول اوہ نہیں سی لے کے چوپدی اپنا۔ ہاں، شکر اے، جے میں کہن لگا سی پینڈو کہندے چوپا۔ لولی پاپ ہو گئی شہر چ۔ بکواس نہ کریا کر، کدے کوئی شے لے کے دتی او؟ ہاں۔ روندا ویاہ کرن نوں، دفع ہو ایتھوں۔ میں تے کرنا کسے شہری جیہے منڈے نال ویاہ، تے توں نا میرے ویاہ تے کرسیاں لاہیاں۔ ہاں، میں تیرے ویاہ تے کرسیاں لاواں گا تے دریاں وچھاواں گا، تہاڈے کول کڑھاواں گا۔ میں تیرے نال کرنا، توں اوہدے نال ویاہ کیوں کرنا یار؟ تے میں تیرے نال کیوں کراں؟ کی کیتا ای توں؟ یاد کر، بچپن توں لے کے ہن تک، بچپن چ تیری میری منگنی ہوئی سی۔ ہاں۔ میں بچپن توں تیرے کول منگ رہیا۔ میری منگنی، میری منگنی واپس کر۔ ایڈی ترسائی مینوں، میری منگنی واپس کر۔ تے مرنیا، میں تیرے نال ویاہ ای نہیں کرنا، تے کاہدی مندری شندری؟ ویاہ کرنا سی، نکے ہوندے توں مینوں اپنی ماں کول وی مار پواندی سی۔ چنگا کیتا اے۔ کہ امی، ایہہ گنجا مینوں ڈنگ پچھے کھڑ کے میری کچھی لاہندا اے۔ بچپن چ کوئی پتہ لگدا یار کی ہوندا اے، میں تے بھولا اے یار۔ یا توں بے غیرت اے۔ ہائے۔ مینوں تے ایہہ گل یاد وی نہیں سی، توں یاد کرائی او مینوں۔ ہن تے میں کدے وی نہ تیرے نال ویاہ کراں، کمینہ نہ ہووے تے۔ یار۔ مینوں وی یاد اے تیریاں گلاں۔ تینوں یاد ای؟ بھراوا، جدوں نا اسی ایہہ میرا چھالا اے۔